نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وجوجكم والسلام السلام عليك يا نور الله وعلى حضرات محترم، رات دا کافی حصہ گزر گیا ہے۔ اللہ دی رحمت زیادہ قریب ہو رہی ہے، کیونکہ انسان قرب اللہ دی بارگاہ دے وچ سجدے دی حالت وچ ہوندا ہے۔ اللہ دا قرب انسان نو سجدے دی حالت وچ ہوندا ہے، جس سجدے نو اساں بھلا دیتا ہے، جس سجدے نو اساں استغفر اللہ رف سمجھ لیا ہے، بھی دل کیتا تے نماز پڑھ لئی، ہن چسکیاں تے آ گئے ہیں اساں، بس جے کوئی مقام معاملہ ایو جیا ہوئے، کوئی محفل پاک دا ہوئے، کوئی چسکے علی گل ہوئے جس دے وچ نفس خوش ہوئے، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ پوچھا گیا، حضور آپ دا دل مسجد وچ خوش ہوندا ہے یا جنت دے وچ خوش ہوندا ہے؟ علی علی کہنا بڑا آسان ہے، علی دا کردار اپناونا بڑا مشکل ہے۔ جس دل دے وچ علی دی محبت نہیں، او دل محبت تو خالی ہے۔ جس سینے دے وچ علی دی محبت نہیں، او سینہ بالکل اس طرح سمجھو بالکل جنگل دی طرح ہے۔ علی دی محبت عین ایمان ہے۔ لیکن علی پاک دوتے سوال کیتا گیا، حضور آپ دا دل جنت وچ خوش ہوندا ہے یا مسجد وچ خوش ہوندا ہے؟ آپ نے بڑا پیارا جواب فرمایا جنت دے وچ میرا نفس خوش ہو سی، مسجد دے وچ میرا رب خوش ہو سی۔ تو سانو چاہیے اسا چسکیاں کولو کم نہ گنو، علی دے کردار بھی اپناؤ۔ تو انسان نو قرب سجدے دی حالت چھوندا ہے، اور توجہ فرماؤ رب بندے دے قریب رات دے پچھلے پہرے چھوندا ہے۔ انسان جس ویلے سجدہ کرے، دن نو سجدہ کرے، رات نو سجدہ کرے، تہجد دے ٹائم سجدہ کرے، مغرب دے ٹائم سجدہ کرے، لیکن اللہ سبحانہ و تعالیٰ دے قریب جس ویلے سجدہ کرے، رب دی بارگاہ دے وچ سجدہ کر دے، اللہ دا قرب ہوندے انہوں، او اللہ دی بارگاہ دے وچ جیڑیاں التجاواں کرے، اللہ سبحانہ و تعالیٰ پوریاں فرما دے۔
لیکن اللہ دا قرب اس نو رات دے پچھلے پہرے چھوندا ہے، جس پچھلے پہر نو اساں بے خوابی دے وچ، نیندر دی حالت دے وچ، اس سستی دی حالت دے وچ، اس رات نو اساں پچھلے پہر نو اساں گزار چھوڑ دے ہیں. تو بہرحال یہ او ویلا ہے جس ویلے اللہ انسان دے قریب ہوندا ہے. تو انسان بندگی واسطے پیدا ہوا ہے. انسان یہ اپنی نفسانی خواہشات واسطے پیدا نہیں ہویا. اس واسطے فرمایا اگر انسان عقل کو کم گھنے تو فرشتہ دا سردار ہے. اگر انسان خواہشات کو کم گھنے تو پھر حیوانات تو بدتر رہے، کیونکہ فرشتہ دے وچ عقل ہے، خواہشات نہیں ہے. حیوان دے وچ خواہشات ہے، عقل نہیں ہے. انسان دے وچ عقل بھی ہے، خواہشات بھی ہے. جڑا انسان عقل کو کم گھنے وہ بو علی سینہ بندا ہے. جڑا انسان عقل کو کم گھنے وہ غلام حسن سواگ بندا ہے. جڑا انسان عقل کو کم گھنے وہ حافظ جمال اللہ ملتانی بندا ہے. حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ تے ایک جوان آیا، آ کے عرض کیتا حضور مہربانی فرماؤ میں حافظ بننا ہے. آپ نے فرمایا بات حافظ بننا ہی تا آ سارے مدرسے دے وچ باونا پوسی، محنت کرنی پوسی، راونا پوسی. تے میں اگے عرض کردہ رہنا ساریاں خانقاہاں دا حسن مدارس دے نال ہے. ساریاں خانقاہاں دا حسن علم دین دے نال ہے، دین دی پیروی دے نال ہے. سارے خانقاہاں دا حسن یہ دنیا دے نال نہیں ہے، عیش عشرت دے نال نہیں ہے، مربے کٹھے کرنا نہیں ہے، ایک کاراں تے کوٹھیاں بنوانا نہیں ہے. لیکن سارے درباراں دا حسن جتنا ہون تک عزت ملیے خانقاہاں کو دین دے صدقے ملیے. آپ نے فرمایا آ سارے کول پڑھ، علم حاصل کر، راسیں پڑھسیں. حضور میرے کول تو اتنا ٹائم نہیں ہے، مہربانی فرماؤ میرے کول تو اتنا ٹائم نہیں ہے، میں تے پھوکے نال بن ونجا. کیونکہ جیویں اسا آدھے ایسا کچھ ہی نہ کروں باخیر تے مروں، کوئی پیر آوے دعا منگے ایسا بخشے ونجوں. تے آج کل تا جناب وہ بیک چاوان والے پیری ڈھیر ہیں تے بیک دی کشامت کرنے والے بھی ڈھیر ہیں. کوئی ہو جی توید دے وے ہا جیڑی پیسے دی فراوانی ہو ویا عزت مل ونجے ہا. عزت اتھا نہیں بھی پئی. عزت رب دی بندگی ہے، عزت کریم آقا دی اتباع ہے. عزت اگر پاونا چاہنے محبوب دی اتباع کر لے. خدا دی قسم ہے آخرت نہیں دنیا نہیں، دنیا چی عزت ہو سی، کامیابی آخرت دی ہو سی. آپ نے فرمایا نہیں بیٹا تک ٹائم لگ سی، آ علم دین حاصل کر، پڑھ، انشاءاللہ پڑھ. ویسے حضور اتنا ٹائم نہیں. بہرحال اللہ دے ولی ہن، اللہ دے پیارے ہن، اللہ دے برگزیدہ ہن. آپ نے فرمایا اچھا وقت اینج کر فجر دی نماز ساڑھے پیچھے پڑھے. میرے مرشد کریم خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالیٰ علیہ ابا جی رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے دے انہیں ہیں ہون بھی میرے مرشد فیضی میں ٹھاٹھا پیا مار دے. آپ دیکھو لوگ کئی جو رنگیں کئی انو فیض عطا کیتا نے، وڈایا نے، تقسیم فرمایا نے. تے آپ دا ایک شگرد اپنا آپ دا ایک مرید ہے تے بڑا نلیک ہے، پڑھدا ہی طالب علم ہی بڑا نلیک ہے. جلے امتحان دے دہاڑے آئے نا اس نے امتحان دیتے، باقی نے امتحان دیتے. وہ طالب علم نو پتہ ہوندے فلاں طالب کی ہو جی ہے غبی ہے یا
ذکی ہے کیوں جیا ہے پیا نہ لے کے یا لے کے ایدی جناب او ذہانت ہر بچہ جان دے بہرحال اس نے امتحان دے لے دیتا نا وہ بالکل ذکی ہے تے اس نے جلے امتحان دیتا تے باقی جتنے بچے ہیں سارے بچیاں کولوں وہ زیادہ نمبر لے گیا انہوں نے کہا یار اسا تے تینوں جان دے ہاسے تو تا اتنا علمی نہ میں رکھدا اتنا مطالعہ نہ میں رکھدا اتنا ذہین نہ ہمیں تو کیویں کامیاب تھی گئے ہیں وہ کہ میں کو نہیں پتا میں جلے کتاب کھلیندا ہم میں تصور اپنے مرشد دا کردا ہم نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ علیہ پیر سیواگ شریف آستانہ علیہ پیر بارو شریف علماء حق اہل سنت اس واسطے بزرگ فرما دیں اپنی زندگی نو ہر وقت طلب علم چ رکھ علم دی طلب چ رکھ جو تاکہ تو مرے تے کو اللہ درجہ شہادت والا عطا فرماوے دنیا دا طالب نہ بن علم دین دا طالب بن اللہ علم دین دا صدقہ تے کو انشاءاللہ آخرت عطا فرمیسی شہادت والی حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ تعالی نے فرمایا بیٹا کل میرے پیچھے آ ونجے تے سجے پاسے کھڑا ہو ونجے آپ نے جیڑا سبق فرمایا فجر دی نماز تھی تے فجر دی نماز دے ٹائم آ گیا سجے پاسے کھڑا ہو گیا پتہ نہیں حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ تعالی علیہ نے پتہ نہیں کی ہو جیا قرآن پڑھا قرآن تا صحیح پڑھ دے ہیں پتہ نہیں انہوں نے کی ہو جیا قرآن پڑھا جو اس قرآن دا اتنا اثر ہے آپ نے جدو سلام پھیرے آنا سجے پاسے اس ایک بچے دے صدقے باقی بھی جتنے کھڑے ہیں سارے حافظ قرآن پڑھ گئے تے کھبے پاسے سلام پھیرے آ جتنے کھبے پاسے بیٹھے ہیں تے سارے نادر خان بن گئے اس وجہ کر کے اللہ دی رضا شامل حال رکھ اللہ دی رضا دے مطابق جدو تو زندگی بسر کرے سے یہ چسکیاں تے کام نہ رکھ اپنی زندگی نو دین دے مطابق چلا اپنی زندگی نو اللہ دی بندگی دے وچ اللہ دی فرما برداری دے وچ اللہ دے محبوب دی فرما برداری دے وچ گزار انشاءاللہ العزیز کوئی مشکل پیش نہ آسیا کوئی مشکل حالات نہ ہو سنیا اللہ تعالیٰ آسانیاں فرمیسی تیری زندگی دے وچ اللہ سبحانہ وتعالی نے ارشاد فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا اللہ سبحانہ وتعالی نے فرمایا جیڑا شخص تعلق تقوی دی بنا تے رکھدا ہے اپنا تعلق تقوی دی بنا تے رکھدا ہے اللہ سبحانہ وتعالی نے فرمایا حتی اذا جہا فرمایا او شخص کل انہاں دے زمرے دے وچوں انہاں دے ٹولیاں دے وچوں کھڑا کیتا ویسی جن دے نال تعلق رکھدا ہے حتی اذا جاؤہا جس وقت وہ آسی وفتحت ابوابہا اس بندے دے واسطے جنت دے دروازے کھول دیتے جا سن وفتحت ابوابہا وقال لهم خزنتها سلام دروازے کھل سن اگو دربان کھڑے ہو سن فرشتے کھڑے ہو سن تو انہوں ایک گلنا چس دینی اپنی کیونکہ میں ادھی رات تو بعد زیادہ دیر نہیں بہ سکتا کیونکہ ہون مصروفیات بہت زیادہ پھر سارا دن دی تھکن میں ہون تقریباً چوتھی محفل پا کے جائے بیٹھنا اگے میں وجنا ہے تے بہرحال انہوں نے میں کنا زندگی دے وچے وعدہ خلافی کدی نہیں کی تھی اللہ دے فضل و کرم دے نال لیکن انہاں شخصہ نے ایک گناہ انہاں دے سر تے ہے انہوں نے میں نے وعدہ خلافی کرائی ہے تو بہرحال میں اتنی زیادہ دیر نہ بہ سکدا نہ میں اتنی دیر تو بعد پڑھ سکدا تو بہرحال اس حوالے دے نال میں اپنی حاضری اللہ دے فضل و کرم دے نال لگوا رہا ہوں تسا آکھو نا جی میں ہن گلا اٹھاواں اے تے انشاءاللہ مفتی غفران سیالوی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھوں کو بلند کر کے نعرہ